السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. پیارا بھائی اج تیرا بھرا زبردست تیرے واسطے ایک وظیفہ گھن کے موجود ہے. انجھی ویڈیوز کو دیکھ کے گزرا نہ گیا کر, سبق حاصل کیتا کر. اگر تے کو سبق ملے تو ٹھیک ہے, ورنہ او کو گزار چھوڑی کر, اندے تے عمل نہ کیتا کر. تے کو سبق ملے تو ضرور اندے تے عمل کیتا کر. میرے پیارے ویر, اگر انسان کو کوئی جسمانی بیماری لگ گئی ہے, جتنا بھی بڑی بیماری کیوں نہیں, حتیٰ کہ موذی مرض کینسر رنگی بیماری بھی اگر انسان دے جسم چ لگ گئی ہے نا, تو اندر تے کو اج میں بہترین حل دسی ونجا. اللہ دے دو نا تے کو دسائی ونجا. جڈن نماز فجر پڑھ گنے نا 33 دفعہ اے اللہ دے دو نا پڑھ کے اے اپنا سجا ہاتھ اپنے سینے دے اتنے رکھ کے 33 دفعہ پڑھ کے ایویں پھونک مار. دیکھ روز این وظیفے کو کر, روز مرد دم تک کوئی بیماری جسم کو لگن دے قریب ہی نہ ہو سی. ایک عمل کو کرن واسطے اجازت دی ضرورت ہوندی ہے. اجازت واسطے کہ میرے کمنٹ دے اندر جرا نا اللہ دا نام لکھ, اللہ دا نام جرا لکھ دا پہ تے میری طرفوں اجازت ہے. این عمل کو ضرور کر, اللہ تے کوئی دے بدلے سونی صحت دے سی. او دو نا کہہ رہے ہیں اللہ دے, ایک ہے یا سلام ہو, دوجا ہے یا شافی ہو. کوئی مشکل نہ کہنی, یہ دو نا کٹھے پڑھ, یا سلام ہو یا شافی ہو, یا سلام ہو یا شافی ہو. انہیں کو پڑھدا ونج سینے تے سجا ہاتھ رکھ بے, وال جنن پڑھ گنے ایویں سینے تے پھونک مار. جسم دی جڑی موذی مرض ہو سی, بیماری ہو سی, اللہ اپنے انہیں دو ناویں دا صدقہ بیماری کو دور کرے سی. اگر تو مردے دم تک مطلب روزانہ دا ایک معمول بنے دی تے مرن دے ٹائم تک کوئی بیماری تیرے جسم کو نہ لگ سی. اللہ تے کو جزائے خیر دے وے. ایو جیاں ویڈیوز, ایو جیاں گال ہی کہ صرف آپ نہ سنیا, بلکہ کہیں دا فائدہ کیتا, کہیں دوست نال شیئر کر گیا, کہیں دو اگو تے بھیج چھوڑیا, تاکہ انہیں کو بھی ایدہ فائدہ تھی نہ رہے. اللہ تو کو جزائے خیر دے وے.